اللہ رب العالمین دی حمد و ثنا اور ربی کریم علیہ السلام دی ذات پاک دیتے درود و سلام دادی اور نظرانہ پیش کرنے تو بعد دعا فرماؤ خالق کائنات مالک ارض و سما تہاڈی میری اس حاضری نو اپنی پاک بارگاہ وچ شرفی قبولیت عطا فرمائے۔ عزیزان گرامی قدر پتہ ناچیز قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت کریمہ 20ویں سپارے دے وچوں تلاوت کرنے دی سعادت حاصل کی جس کا میں بالکل سادے جے الفاظ دے اندر مفہوم عرض کرنا لگا۔ اللہ پاک ارشاد فرماتا ہے کہ اگر میرے بندیاں دا یہ خیال ہے نا کہ اے زبان و زبانی آکھ دے من کہ اسی ایمان لے آیا انج میں رب قبول کوئی نہیں کرنا وہم لا یفتنون انہاں دے خیال ہے کہ ازمائے نے جان بیٹھ کے یعنی انہاں نو ازمایا نہ ویسی انہاں دے خیال ہے کہ صرف زبان و زبانی آکھ دے من کہ اسی مسلمان ہاں اسی مومن ہاں۔ یوٹیوب چینل نیوز چینل اوکے ٹھیک ہے